والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل وسلم على نبينا محمد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال النبي صلى الله تعالى عليه وسلم من كانت له أنثى فلم يئدها ولم يهنها ولم يوسر ولده عليها يعني الذكور أدخله الله الجنة. رواه أبو داود أو كما قال صلى الله تعالى عليه وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے مولا تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. ایک نعت میں تمہیں سنان لگا صرف تہاڈا سافٹ ویئر کرنے واسطے. سنانی انعام الہی عابد صاحب نے سی لیکن انہوں دی سپیڈ سی 120 وہ ٹائم تھوڑا صرف منٹ 20 سن تے 120 دی سپیڈ سی تے میں وہ نعت تمہیں میں سنانی جڑی انہاں سنانی سنا دیاں کہ رہن دیاں. جے کرنا دیدار مدینے والے دا ماشاءاللہ بڑا والے تو نہ سنندا بھائی. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا
تابعدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا تابعدار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا تابعدار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا تابعدار مدینے والے دا مولانا عثمانی صاحب تشریف لے آئے توجہ میرے وال صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہے ہر یار مدینے والے دا بن جا تابعدار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں 72 صوبے والا سہیوال دے غیور باشعور باوقار مسلمانوں اس خوبصورت عظیم الشان جامع مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضرینوں اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے ساڈا مل بیٹھنا حاضر ہونا سننا سنانا محبت و عقیدت دا اظہار کرنا قرآن و سنت دا پرچار کرنا اللہ تعالیٰ ساڑی سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے میرے مولا اس میری مجلس اندر اگر کوئی بیمار بیٹھا ہے تو شفا دے دے اللہ اس میرے مجمع اندر اگر کوئی بے اولاد آیا ہے تو میٹھا میوہ دے دے اگر کوئی بے روزگار آیا ہے تو اللہ باوقار حلال روزگار دے دے جنہ ویرہ نے پروگرام دے واسطے تیاری کی تھی محنت کی تھی کوشش کی تھی خرچہ کیتا اللہ ندیاں نسلہ فصلہ چ برکت فرما میرے ذمے مولانا دانش صاحب نے جو عنوان لگایا وہ ہے بیٹی کی عظمت حضرات میں قرآن و حدیث وچوں اس عنوان تے ہی گفتگو کراں گا اللہ تعالیٰ شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے میں پھر دعا کرنا اللہ بے اولاداں نو اولاد دے دے اللہ سمجھے ویڑے چرونکا لا دے سکیاں واللہ ہریاں کر دے اولاد بہت بڑی نعمت ہے ضروری نہیں کہ اولاد بیٹا ہوئے تے تائیں نعمت ہے نہیں بیٹا ہے تے تاں بھی نعمت ہے جو بیٹی ہے تے پھر بھی نعمت ہے بیٹا ہے تے تاں بھی اللہ دی رحمت ہے بیٹی ہے تے تاں بھی اللہ دی رحمت ہے بیٹا ہے تے تد بھی اللہ دا انعام تے احسان ہے بیٹی ہے تے تد بھی اللہ دا انعام اور
احسان ہے۔ حضرات کئی بار ایسا ہوتا ہے کہ بیٹے بھی ماں باپ دی اتنی خدمت نہیں کر سکے جتنی ماپیاں دی خدمت تیاں کر جاندیاں۔ پردیس اندر جا کے بھی، اپنے سسرال جا کے بھی پل پل دھیان ماپیاں وال رہندا ہے، دعاواں کردیاں نے۔ حضرات قرآن پاک نے جو انداز بیان کیتا ہے، قرآن تے غور کر کے دیکھو۔ علماء تشریف فرما نے، برادر مکرم مولانا محمد اسلم جوہیا صاحب تشریف فرما، مولانا انعام الہی عابد صاحب تیری جماعت دے ابر دے خطیب تشریف فرما، مولانا انعام اللہ عثمانی صاحب الحمدللہ تشریف فرما۔ جڑی قرآن دی میں آیت پڑھی ہے نا، اس آیت تے غور کرو۔ جدو اللہ نے اولاد دا ذکر کیتا ہے، پہلے بیٹے دا ذکر نہیں، پہلے بیٹی دا ذکر ہے۔ یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ، وہ جسے چاہے بیٹیاں دے، وہ جسے چاہے۔ پہلے ذکر کیتا ہے، بولو کہ تیاں نال بائی کاٹے تو اڈا بول دے نہیں ہوں۔ اور جس نبی دا کلمہ پڑھیا ہے، او نبی 4 بیٹیاں دا باپ ہے۔ جس محبوب دا کلمہ پڑھیا ہے، بولو 4 بیٹیاں دا، 4 بیٹیاں دا باپ ہے۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، حبیب کبریا نے فرمایا، لوگو اولاد اللہ پاک دی تقسیم ہے، وہ چاہے تے بیٹیاں عطا فرمائے، چاہے تے بیٹے عطا فرمائے، چاہے تے رلویاں بارشاں پائے، مرضیاں والا اپنی مرضی تے آ جائے، وہ بے نیاز اپنی شان بے نیازی تے آ جائے، نہ بیٹی نہ بیٹا کچھ بھی نہ عطا کرے، ساری زندگی ترسیاں گزر جائے۔ نظام اللہ پاک دائے، او تیاں دے وے پتر دے وے اوس دی رضا، او تیاں دے وے پتر دے وے اوس دی رضا، جے کچھ بھی نہ دے وے ان کون پوچھدا، او تیاں دے وے پتر دے وے اوس دی رضا، جے کچھ بھی نہ دے وے ان کون پوچھدا۔ لکھ پاویں ہنجو آندے موتی رول نے، یہ سارے اختیار سونے اللہ کول نے۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی نے فرمایا، من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یسر ولدہو علیہا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے او پرانی جہالتاں ختم فرمائیا، میرے پیارے آقا نے او پرانا جہالت دا کلچر ختم فرمایا۔ لوگوں پرانا کلچر کیڑا، جے بیٹا پیدا ہوئے خوشیاں منائیاں جاندیاں، بیٹا پیدا ہوئے دعوتاں پکائیاں جاندیاں، بیٹا پیدا ہوئے برادری دا کٹھ کیتا جاندا، جے بچاری بیٹی پیدا ہو جاندی سوگ منایا جاندا۔ اللہ اللہ اللہ، جی دے گھر بچی پیدا ہوندی گھر چھڑ جاندے، کئی دیارے کر نہیں آندا، کیونکہ سجن تیار مذاق کرن گے، او بیٹی والا آ گیا، اے دے گھر تھی ہوئی ہے۔ مسلمانوں، بیٹی دا باپ ہونا ایک مذاق بن گیا، بیٹی دا باپ ہونا ایک تانا تے مینا بن گیا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جنہوں اللہ نے تھی عطا فرمائی، جنہوں اللہ نے بیٹی عطا فرمائی، اللہ اللہ اللہ، نہ تینوں زندہ درگور کیتا ہے، نہ دی تذلیل کیتی ہے، تے نہ پترانوں تیاں تے ترجیح دیندا ہے۔ جویں دا پیار پتراں نال، ایویں دا پیار تھیاں نال، جویں دی محبت پتراں نال، انج دی محبت بیٹیاں نال۔ میرے پاک نبی نے فرمایا، جڑا بیٹیاں نال انج دا انصاف کرے گا، اللہ اللہ اللہ، آپ نے فرمایا، ادخلہ اللہ الجنہ، اللہ پاک اس مائی باپ نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ پاک اس والدین نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے محبوب تشریف فرما، توجہ میرے وال، میرے آقا تشریف فرما۔ ایک بندہ کول بیٹھا نبی پاک نہ گلاں کر رہا ہے، گلاں کردیاں ایدی چھوٹی جی بیٹی، ہاں ایدہ پہلے بیٹا آیا ہے نا، انہیں بازو تو پکڑیا، کٹ کے سینے لایا، او دے پشانی تے بوسا دیتا ہے، پھر اپنے نال بٹھا لیا، پھر نبی پاک نہ گلاں کر دا رہا۔ تھوڑی دیر تو بعد دی
मासूम जी बेटी आई, जदों बेटी आई ना इंज बांह तो फड़ के कोल बिठा लिया। अल्लाह अल्लाह अल्लाह, मेरे पाक नबी चुप ना रह सके। क्यों? वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पाक नबी ते जहाना वास्ते रहमत बन के आए ने, जिन्ना इंसाना वास्ते रहमत बन के आए, मर्दा औरतां वास्ते रहमत बन के आए, बेटियां बेटियां वास्ते रहमत बन के आए, छोटे बड़ियां वास्ते रहमत बन के आए, अमीरा गरीबां वास्ते रहमत बन के आए, मर्दा औरतां वास्ते मेरे आका रहमत बन के आए। आप चुप न रह सके, आपने फरमाया मा अदल तबैनहुमा फित तकबील, मा अदल तबैनहुमा फित तकबील। ओए अल्लाह दे बंदिया, बेटी बेटे अंदर इंसाफ नहीं हो कीता। तुहानू गल समझ आई कोई? पहले बेटा आया सी, फिर बेटे ने किवें बिठाया दसो भला? पहले सीने लाया, फिर बिशानी ते बोसा दिता, फिर कोल बिठाया। बेटी आई तो इंज बांह तो फड़ के ना सीने लाया, ना उहदा मत्था चुमिया। नबी पाक ने मना कर छड़िया, फरमाया मा अदल तबैनहुमा फित तकबील। अल्लाह दे बंदे इंसाफ नहीं कीता। परेशान हो गया, आका जी मैं केड़ियां बेइंसाफियां कीतियां। महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तेरा पुत्र नाल अंदाज होर सी, बेटी नाल अंदाज होर। अल्लाह अल्लाह, या ते बेटे दा भी मुंह ना चुमदा ते या फिर बेटी नाल भी उंज दा प्यार कर। मुसावी सलूक करया करो, बराबर दा प्यार करया करो। अल्लाह अल्लाह अल्लाह, मुसलमाना मेरे पाक नबी ने तैनू मैनू तालीम दी है, जिवें दा रवैया प्यार मुहब्बत दा पुत्रां दे नाल, इवें दा प्यार मुहब्बत दा रवैया बेटियां दे नाल रखया करो। सुभान अल्लाह सुभान अल्लाह। पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस, मेरे पाक नबी दा फरमाने आली शान रहमते कायनात ने फरमाया मन आला जारियतैन। नबी पाक दी हदीसां में बमाए मतन पढ़ रहे हैं, बमाए अरबी पढ़ रहे हैं। जे तवज्जो नाल सुनेगा ईमान ताज़ा हो जाएगा। अल्लाह अल्लाह अल्लाह, अल्लाह दा कुरान भी प्यारा है, मेरे मुस्तफा दा फरमान भी प्यारा है। अल्लाह दा कुरान भी शान वाला है, मेरे नबी दा फरमान भी शान वाला है। मेरे पाक नबी ने फरमाया मन आला जारियतैन। मुस्लिम शरीफ दे लफ्ज मन कानत लहू सलासु बनात। पहली रिवायत अंदर फरमाया जिन्ने दो बेटियां पा लिया, दूसरी रिवायत अंदर फरमाया जिन्ने कम अज कम, बोलो बोलो, और आपने फरमाया बच्चियां नू पाले आए, संभाले आए, खिलाया पिलाया। इन्हां बच्चियां दे खर्चे कीते, मजदूरियां कीतियां, इन्हां बच्चियां ते खर्चे कीते, जिमींदारे कीते, इन्हां बच्चियां ते खर्चे कीते, मजदूरी कीती, नौकरी कीती है, अपनियां बच्चियां दे नानो नफके दा खर्चे दा इहतमाम कीता है। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे लोगो जिन्ने कम अज कम दो बच्चियां पालियां, हत्ता तब लोगा, हत्ता के बच्चियां वड्डियां हो गईयां। अल्लाह अल्लाह अल्लाह, बच्चियां दे नानो नफके दा तमाम कीता है। नेक घराने तलाश करके, नमाजी ते सोने अकीदे वाले तलाश करके इन्हां बच्चियां दी शादियां कीतियां। मेरे पाक नबी ने फरमाया यती यौमल क़यामति अना व हुवा कहातैन। रहमते कायनात ने फरमाया ओ बंदा जिन्ने कम अज कम दो बेटियां पालियां, दो बच्चियां पालियां, ते मैं ज़ैनब दा बाबा अल्लाह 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 जिन्ने दो बेटियां पालियां क़यामत नूं हो भी आएगा। मैं ज़ैनब रुकैया उम्मो कलसूम दा बाबा भी आवांगा, मैं फातिमा ज़हरा दा बाबा जानी भी आवांगा। अल्लाह अल्लाह अल्लाह। आपने उंगलियां लहरा के फरमाया, मेरे पाक नबी ने फरमाया जिवें उंगलां करीब ने, जिवें उंगलां कठियां कठियां, उंगलां नेड़े नेड़े। आपने फरमाया अल्लाह पाक उस बंदे नू मेरा इंज कुर्बता फरमाएगा। अल्लाह
پاک اس بندے نو میرا ایویں قرب عطا فرمائے گا۔ اللہ جنہیں بچیاں نال پیار کیتا ہے، جنہیں تھیاں نال پیار کیتا ہے، جنہیں بیٹیاں نال شفقتاں دا معاملہ فرمایا، اللہ اکبر کبیرہ۔ اور لوگوں سن لو ذرا کس نبی دا فرمان، جس نبی دے بارے اللہ دا قرآن بولے آئے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرے محبوب دا فرمان، میری سرکار دا فرمان ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میرے پاک نبی نے جدو غزوہ بدر دے موقع تے اعلان کیتا، او مکے والے او کافروں اپنے قیدی چھڑا کے لے جاؤ، اللہ فدیہ جمع کران دے جاؤ، اپنے قیدی چھڑان دے جاؤ۔ میرے پاک نبی دا دماد ابو العاص بن ربیع حضرت زینب دے گھر والا، اے بھی مکے والے وچوں قیدی ہو کے نبی پاک کو لائے۔ بی بی زینب نو پتا چلیا میرے بابا جان فدیہ لے کے قیدیاں نو رہا پہ کر دے، اپنے دیور نو بھیجیا ہے، جا میرا ویرت میرا ہار لے جا، میرے گلے دا موتیاں والا ہار لے جا، جا کے میرے بابا جان نو پیش کر دیں، اور میرے بابا جان نو کہہ دیں آقا جی زینب نے بھیجیا ہے، میرا ہار فدیے دے طور تے لے لو، میرے خامد ابو العاص نو رہا کر دیو۔ یہ شادی اعلان نبوت تو پہلے ہوئی سی، سنیے ذرا، برادری بیس سے شادی ہوئی سی، رشتہ داری دی بنیاد تے شادی۔ لو جی او ہار نبی پاک کول پہنچے نا بی بی زینب دا، آپ نے ہار ویکھے آتے آپ دی اکھیاں چانسو آ گئے، اے ہار میری بیوی خدیجہ دا، اے ہار تے میری بیوی خدیجہ دا ہے، اے ہار تے میری بیوی خدیجہ پہنیا کر دی سی۔ ماں نے شادی دے موقع تے اپنی بیٹی تحفہ کر چھڑیا، ہدیہ کر چھڑیا ہے۔ اج میری بیٹی مجبور ہو کے اپنا ہار بھیجیا ہے، پیسے ہوندے میری بیٹی پیسے بھیج دیندی، میری بیٹی کو ایک اور چیز ہوندی بھیج دیندی۔ اللہ میرے پاک نبی دی اکھیاں چانسو جاری نے۔ آپ نے صحابہ نو بلا کے فرمایا اے میرے سنگیو، اے میرے صحابیو، اگر تہاڈے چ کوئی بندہ اعتراض نہ کرے، آ میری بیٹی زینب دا ہار ہے، اس بیٹی کو لے اپنی امی دی نشانی ہے، اگر کوئی اعتراض نہ کرے میں ابو العاص نو رہا کر دیا تے اپنی بیٹی دا ہار بھی واپس کر دیا۔ عرض کیتی یا رسول اللہ اسی کون انہیں اعتراض کرنے والے، اسی کون انہیں اعتراض کرنے والے، تسی اللہ دے رسول ہو جو چاہے فیصلہ فرماؤ۔ نہیں آپ نے فرمایا اعتراض بھی تے ہو سکتا ہے نا، نہیں یا رسول اللہ ساڑھے کلے توقع نہ کرو سے اعتراض کرانگے، بیٹی دا ہار بھی واپس کر دے ہو تے ابو العاص نو بھی رہا کر دے ہو۔ اللہ آپ نے ابو العاص نو رہا کیتا ہے نا، تے آپ نے فرمایا ابو العاص جنہوں مکے جائیں میری بیٹی زینب نو مدینے روانہ کر دے، میری تھی زینب نو بڑی دیر ہوگی ملے میرے کل مدینے روانہ کر دے۔ اللہ ابو العاص نے جا کے بی بی زینب نو نبی پاک دی بیٹی اپنی بیوی نو سواری تے سوار کر کے مدینے دے رستے لا چھڑیا۔ اینا مکے دیا کافران نو پتا چلیا اج محمد دی بیٹی جا رہی ہے۔ اللہ او محمد جن نے ساڑھا ابو جال مارے، جن نے ساڑھا اتوات شہبہ چودھری مارے، یہ دی بیٹی جا رہی ہے۔ اللہ حبار بن اسود آیا ہے، انہیں نیزہ پکڑیا ہویا ہے، آکے نبی پاک دی بیٹی دی سواری تے سوار آکے بیٹی دے پیٹ اندر برچھی ماری، نیزہ مارے ہے۔ میری پاک نبی دی بیٹی زخمی ہو گئی ہے، اپنا دوپٹہ لا کے زخم تے بنے ہے۔ اللہ آخر سفر کر دیا خون اپنا روک دیا مدینے پہنچیا نا۔ میرے پاک نبی نو پتا چلیا میری بیٹی زینب مکہ مدینے آئی ہے، آقا استقبال واسطے اٹھے۔ جدو نبی پاک اٹھے نا تے بیٹی دی اکھیاں چانسو جاری نے، بیٹی زارو زار رو رہی ہے۔ آپ نے فرمایا میں صدقے جاواں میری تھی کیوں روے، میری بیٹی کیوں روے؟ بابا میرے حبار نے نیزہ مارے ہے، میرا پیٹ سارا
بیچارہ زخمی ہے، میرا حمل بھی ضائع ہو گیا۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی نے پکڑ کے سواری تو نیچے اتاریا، آپ نے اعلان کر چھڑیا، او میرے صحابہ، او ہبار نامی کافر اگر تانوں غلاف کعبہ اندر بھی چھپیا مل جائے، انہوں چھڑنا نہیں، انہوں مار دینا ہے، انہوں قتل کر دینا ہے۔ انہیں میرے کلیجے نوں روگ پایا، میری تھی نوں ایک برچھی ماری۔ اللہ اللہ اللہ، اتنا غم کیتا ہے نبی پاک نے بیٹی دے زخمان دا۔ فرمایا غلاف کعبہ جو چھپیا بھی مل جائے، ہبار نو چھڑنا نہیں، اے وکھری گل ہے۔ ہبار دے نصیب جاگ اٹھے، فتح مکہ تو بعد نو موقع مل گیا، چھپدا یکدم نبی پاک دے آ کے معافی منگن لا پیا، سونیا میں زینب نو برشیاں مارن والا ہبار ہی ہاں، معافی منگن آیا۔ آپ دی اکھیاں چانسو نے فرمایا چنگی نہیں ہو کیتی، میری تھی دے نال چنگی نہیں ہو کیتی، برچھی ماری ہو، تو معافی منگن آ گیا ہے، جا میں محمد نے تینوں معاف کر چھڑے، جا میں تینوں۔ حضرات گرامی میرے پاک نبی نے، کیوں نہ میں اپنے پاک نبی دے گن گاواں، کیوں میں اپنے پیارے نبی دے گیت گاواں، محمد دیاں کی تعریفاں سناواں، ہولی بولو، محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی پیاری کملی تو قربان جاواں، او دی پیاری سیرت تو قربان جاواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ مکے دے کافر ظلم سی کمال دی، مکے دے کافر ظلم سی کمال دی، آقا دیاں راواں چ کنڈے بچھاندے، انہاں لئی وی آقا نے منگیاں دعاواں، انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ آقا دے روزے تے رحمت برس دی، محمد دے روزے تے رحمت برس دی، دیدار او دل دنیا ترس دی، او دے قدمان دی مٹی میں سرما بناواں، او دے قدمان دی مٹی میں سرما بناواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا جدو فوت ہوئی نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دفن کرنے واسطے آئے، توجہ میرے وال، دفن کرنے واسطے آئے، قبر تے آئے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم، اللہ اللہ اللہ، آپ دی بیٹی نو لحد اندر اتاریا جا رہے، توجہ، آپ دی بیٹی نو لحد اندر قبر اندر اتاریا جا رہے، اللہ اللہ اللہ، قبر دی ایک سائیڈ تے میرے پیارے نبی کھڑے رو رہے نے، آپ دی اکھیاں چ رحمت آنسو جاری نے، اور رو کے نبی پاک نے جملہ فرمایا، ہی افضل بناتی، ہی افضل بناتی اصیبت فیا، او لوگوں اے میری بیٹی بڑی کرمہ والی سی، اے میری تھی بڑی عظمتاں والی سی، اے میری تھی بڑی چنگی سی، انہوں میری خاطر بڑے دکھ اٹھانے پہ، اے دے پیٹ اندر نیزہ وجیا تے ابو دی خاطر میری وجہ تو وجہ ہے کہ محمد دی بیٹی ہے، شیب ابی طالب اندر پتھر کھانے پہ میری بیٹی نو میری وجہ تو، اللہ اللہ اللہ، اس میری بیٹی نے بڑے دکھ اٹھائے، اس میری تھی نے بڑی تکلیفیں اٹھائیاں، اللہ اللہ اللہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دنیا نے دسے آئے، لوگوں بیٹا ہی سب کچھ نہیں ہوندا، بیٹیاں بھی اللہ دی بہت بڑی نعمت نے، بیٹیاں بھی اللہ دی بہت بڑی رحمت نے، پھر کہو سبحان آپ دی بیٹی سیدہ فاطمہ الزہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہا، رضی اللہ تعالی، جدو معصوم جی عمر سی نا تے بابا جان نو ملن واسطے آندیاں، نبی پاک کتے سفر تو آندے نا دوروں، ایک دو راتاں رہ کے کتے تبلیغ تو کتے واسطوں، تے آپ دی عادت مبارک آپ دوروں اعلان کر دے، السلام علیکم اہل البیت،
ਇਹਦਾ ਕੀ ਮਾਨ ਹੈ ਸੋਭੇ ਵਾਲੋ ਤਰਜਮਾ ਕਰਕੇ ਦੱਸੋ ਕਾਰ ਵਾਲਿਓ ਤੁਹਾਡੇ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਕਿਵੇਂ ਦਾਖਲ ਹੁੰਦਾ ਹੈ ਪਹਿਲੇ ਪੈਰ ਨਾਲ ਠੁੱਡਾ ਮਾਰ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਦਾ ਹੈ ਤੇ ਅਗਲਾ ਸੋ ਰੋਟੀ ਪਕਾਈ ਹੂੰ क्यों जी है ना पहले पैर ना बुआ खोल फिर रोटी पकाई हूं नबी पाक दी आदत है मुबारक क्या है अस्सलामु अलैकुम ते साडे हुण कई बब्बर शेर ना मुछन वटदे कहंदे ले जी हुण बुढ़ियां नूं सलाम आखीए बुढ़ियां नूं सलाम आखीए और चलिया तेनू अपने घर विच रहमत नहीं चाहिदी तेनू अपनी औलाद अंदर सलामती नहीं चाहिदी सलाम दा माना क्या है ए घर वालों तुम पर सलामती हो तुम पर मेरे पाक नबी दी आदत मुबारक दोरो ऐलान कर दे घर वालों तुहाडे ते सलामती होए मेरी अम्मा खदीजतुल कुबरा नबी पाक दी बड़ी बीवी अम्मा जान समझ आती है मेरे सर ताज आए जल्दी नाल फातिमा नूं तैयार कर देंदे फातिमा तो ज़हरा नूं तैयार किया जाता है अल्लाह अल्लाह जाओ बेटी तेरे बाबा जान आए जाओ बेटी तेरे अब्बू जान आए जाओ अब्बू जान दी उंगली पकड़ के ले आओ अब्बू जान दी इस्तिकबाल करके आओ रहमते कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अपनी बेटी दे इस्तिकबाल करया कर दे अगे बढ़ के नबी पाक अपनी बेटी नूं सीने लांदे अल्लाह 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 नबी पाक अपनी बेटी दी पिशानी ते बोसा देंदे और बेटी अपने बाबा जान दी पिशानी ते बोसा देंदी नबी पाक अपनी बेटी सईदा ज़हरा दी पिशानी ते बोसा देंदे और बेटी अपने बाबा जान दी पिशानी ते बोसा दे नबी पाक ने दुनिया नूं सबक दिता है प्रैक्टिकली तालीम दी है कि लोगो बेटी नूं नहूसत दी अलामत न समझो अल्लाह दी रहमत समझो बेटी की अल्लाह दी बेटी अल्लाह दी मौलाना अब्दुल मालिक साहब ने कहना एक हिकायतन एक वाक़या लिखिया एक बंदा ओदे घर पहली बेटी हुई उन्हें बीवी नूं बुरा भला किया साढ़े पाकिस्तान भी कई कहते ना मैं ना जोया साहब तकरीर करन गया इधर जहानिया तो एक पिंड सी तो मैं तकरीर करके बाहर निकलिया ना तो बंदे मैंने गल सुनाई जी है साढ़े नाल दा घर है मस्जिद एक रात ना असी इशा की नमाज पढ़ के निकले तो बुढ़ी दे रोण की आवाज़ आई असी डर गए भी खैर हो कोई इन्हां दा मसला बन गया है असी दरवाज़ा खड़काया तो नौजवान बाहर आया हाँ जी असी क्या जी अंदरों रोण की आवाज़ आ रही खैर तो हाँ खैर है कोई मसला नहीं और नहीं यार माँ जी रो रहे ने कोई मसला तो है ना कोई साढ़े लैक दसो हाँ नहीं जी कोई नहीं राड़ा एडी गल कोई नहीं बस ना मेरे घर कुड़ी हुई है तो मेरी माँ पई रोंदी है मेरे घर कुड़ी हुई है तो मेरी माँ पई दादी रो रही है कि पोतरा क्यों नहीं आया जिवें ना मुराद ने पोतरे दे पैसे तारे सन इन्हें पैसे घल्ले सन मुंडे ते कुड़ी आ गई इहदा हक मारिया गया है इस माई नूं पुछे चलिए जो तू जम्मी से तू भी दाखिल किसे दी धी से तेरे जम्मण ते कौन रोया से मेरी माँ रो रही है मेरे घर कुड़ी क्यों हुई है अल्लाह मेरी तौबा अल्लाह मेरी तौबा आओ लोगों सुन लो जरा कुरान की कहता है यखलुकु मा यशा अल्लाह दी मर्जियां जो चाहे पैदा करे लो जी दूसरी बेटी हुई ने होर दबके मारे तड़ियां लाइया मैं तेन छड़ देना है अल्लाह दा करना ऐसा है तीसरी बेटी आई इन्हें मारिया कुटिया चौथी बेटी आ गई कर दिया 6 बेटियां 6 तियां किनियां ये कहंदा ले अज तो बाद मैं कसम पा ली है मैं तेनों रखना ही नहीं मैं तेन तलाक दे देनी है मैं नहीं रखना तेन तलाक देनी नवी शादी करानी तेरे जो कुड़ियां होंदियां तेरे जो बेटियां होंदियां ने क्यों बई बीवी दा वस है किंदा वस है सारे बोलो उत्तों तो नहीं दिल की गल करो और तुहाडियां आवाज़ां तुहाडे घरां च जा रही ने किते घर तुहाडी इनक्वायरी ना लग जाए की कहण दे इस मसीते सोच के बोलो जरा वो 6 बेटियां हुई ना गुस्से ना लाल पीला सुता पे रात नूं ख्वाब आई ख्वाब च ना फरिश्ते ओनू जहन्नम ले जा रहे हैं किथे ले जा रहे हैं
जहन्नम दे किन्ने दरवाजे ने पता किसी नूं? किन्ने ने जहन्नम दे दरवाजे? 7 ने। जन्नत दे माशाअल्लाह 8 ने। जन्नत दे किन्ने ने? अल्लाह तैनूं 8 दरवाज़ियां दा कार्ड जारी फरमाए। पहले दरवाजे ते लैके गए फरिश्ते, एक बेटी खड़ी है, बावां तान के खड़ी, नहीं मैं नहीं जान देना, मेरा बाबा जानी मैं जहन्नम नहीं जान देना, नहीं मैं जान देना। इन्हें आके अपने अब्बू दियां लत्तां नूं जफ्फा पा लिया। ये बंदे नूं ख्वाब आई। फरिश्ते कहते छड़ो यार अगले दरवाजे ले चलो, एक कुड़ी तो खेड़े पै गई है, इन्हें नहीं जान देना, उत्थे ले चलिए। और दूसरे दरवाजे ले गए, आगे गए तो दूसरी बेटी खड़ी है, बाजू थान ले कहने लगी नहीं मैं नहीं जान देना, मेरे बाबा जान नू जन्नत लेके जाओ। क्यों जहन्नम लेके जा रहे मेरे बाबा जान नू? मैं नहीं जान देना, मैं नहीं जान देना। इन्हें लत्तां नू जफ्फी पा ली ते रोन लग पई, मैं नहीं जान देना। फरिश्ते कहंदे चलो यार अगले दरवाजे गए, तीसरी बेटी, चौथे दरवाजे चौथी बेटी, पंजवें दरवाजे पंजवीं बेटी, 6वें दरवाजे। बोलो ते बेटियां कुल किन्नियां ने? ते जहन्नम दे दरवाजे किन्ने ने? जो 7वें दरवाजे वाल टुरे ना ते कहंदा मेरी खैर नहीं, हुण मैं फस गया। 6 धीयां सी, धीयां ने एक दरवाजा माले, 7वें हुण तेरी खैर नहीं, 7वां दरवाजा। कहंदा उन्होंने मैनू जाग आ गई, मैं जाग आई, मैं अपनी बीवी नू जाके गया, अल्लाह दी बंदीए पहले मेरे बोल मैनू माफ कर, आइंदा मैं तेरी बेकदरी नहीं करांगा बेटियां दी वजह तो, ये अल्लाह दा देन है। अल्लाह दी कसमें अज मेरियां 6 बेटियां ना होंदियां मैं जहन्नम गया सा। बेटियां नू चुम्मे, बेटियां नू सीने लाए, बेटियां नाल प्यार करे। मैं एक पिंड तकरीर करन गया, उत्थे एक बंदा ओदियां 9 बेटियां, बेटा कोई भी नहीं। किन्नियां बेटियां? सानू 2 महीने बाद खबर आई जी 10वीं बेटी भी हो गई। किन्नियां हो गई? मैं तकरीर करन गया, कहंदा कारी साहब यकीन करो ए तुसी हदीसां सुणाउंदे हो ना, दिल नू हौसला मिलता है। लोग एक तो दूसरी धी हो जाए परेशान हो जाते हैं। मेरिया 10 धीयां ने अलहमदुलिल्लाह कदे टेंशन नहीं लई। लोग पुत्रा नाल प्यार करते हैं, मैं रज रज के धीयां नाल प्यार करना, कदी टेंशन नहीं लई। अल्लाह पाक ने अपने बंदे दा हौसला वेखिया, मालके कायनात ने अपने बंदे दा सबर वेखिया। 10 बेटियां तो बाद अल्लाह पाक ने चन वर्गा बेटा था घर छड़िया। या बोली मैयशा इनासन व या बोली मैयशा औ युज़व्विजुहुम ज़ुक्रानन व इनासा। मैंने सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह याद आए, खिताब पे कर देने अल्लाह अल्लाह, पुरानी गल 50 साल तो पहले दी गल, खिताब पे कर देने अल्लाह पाक दे कुरान दी आयत पढ़ी जड़ी मैं पढ़ी है। इत्तिफाक ऐसा होया, इधर चेहरा मोड़े एक बंदा बैठा नजर आया जिन्हों अल्लाह पाक ने तियां दी तियां पुत्र कोई नहीं। इधर चेहरा मोड़िया एक बंदा नजर आया जिन्हों अल्लाह पाक ने बेटे ही बेटे अता फरमाए, बेटी कोई नहीं। अल्लाह अल्लाह सैयद ने कुरान पढ़िया, फरमाया लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ि यख्लुकु मा यशा। अल्लाह दियां मर्जियां, अल्लाह जो चाहे पैदा फरमाए। याहबुल मन यशाउ इनासा, अल्लाह दियां मर्जियां चाहे ते बेटियां ता फरमाए। ओ वीरो एदी मिसाल हो, मेरा दोस्त बैठा है, इनू अल्लाह ने बेटियां दित्तियां, बेटा कोई नहीं। इधर चेहरा मोड़िया, वा याहबुल मन यशाउ ज़ुकूर, अल्लाह चावे ते बेटे अता फरमाए। मेरा बेली बैठा है, इनू अल्लाह बेटे दिते, बेटी कोई नहीं। इंज मजमे वाल चेहरा मोड़िया, फरमान लगे औ युज़व्विजुहुम ज़ुक्रानम व इनासा, मेरा मालिक बेनियाज चावे थे बेटियां बेटे मिला जुला के अता फरमाए। ओ वीरो एदी मिसाल तुसी बैठे हो, तुहानू अल्लाह बेटियां भी दित्तियां, तुहानू अल्लाह ने बेटे भी अता फरमाए। ते शाह जी दी अपनी औलाद कोई नहीं सी। सैयद ने कुरान पढ़िया ते अखियां डुल पईयां, फरमाया वया जालू मैं यशाउ अकीमा।
اور لوگو او بے نیاز بے نیاسی تے آ جائے، نہ تھی دیندہ ہے نہ پتر دیندہ ہے، مرضیاں اس اللہ پاک دیاں۔ اے دی مثال میں سید عبدالغنی شاہ تواڈے سامنے بنفس نفیس کھڑا، نہ بیٹی ملی نہ بیٹا ملیا، لوکی ویاں ویاں ملا تو دعاواں کرانا دے۔ شاہ جی دعا کر دو، دنیا واسطے دعاواں کر چھڑیاں، دنیا نو اللہ پاک نے پاگلا دیتے۔ اللہ اللہ میری اپنی چولی خالی، میرا اپنا ویڑا اولاد تو خالی، مرضیاں پیر صاحب دیاں نہیں چل دیاں، مرضیاں شاہ صاحب دیاں نہیں چل دیاں، مرضیاں بابا جی دیاں نہیں چل دیاں، مرضیاں سوریاں دیاں نہیں چل دیاں، مرضیاں ماں دیاں نہیں چل دیاں، باپ دیاں نہیں چل دیاں، مرضیاں رب ذوالجلال دیاں چل دیاں نے، مرضیاں اللہ پاک دیاں چل دیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سن لو ذرا، جن نے دو بیٹیاں پالیاں، مالک کائنات نے فرمایا، نبی پاک نے فرمایا، اللہ قیامت والے دن میں محمد دا ساتھ عطا فرمائے گا۔ ترجمہ پنجابی۔ او تھکے ہوئے ہو، جواب تے حافظ جی دا چاجدہ دیو۔ وہ اکھاں تو معذور ہو کے نہ ٹیٹ نعرہ لایا ہے تے تسی ٹلٹے ہو کے تسی رہبرو رہنما شان مصطفیٰ، تسی کیا سن اسی تھکے ہیں سن نہ بلا انجی ہے نا، اسی تھکے ہیں پالے دے مارے ہیں سن نہ بلا۔ حضرات گرامی توجہ فرماؤ، ذرا توجہ فرماؤ۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، پھر کہہ دیو۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلائی رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، نالے ادب اداب سکھا لے گا، پال خوب سنبھالے گا، او تے اپنی آخرت بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا۔ اللہ اللہ اللہ، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، اللہ تیاں دے نصیب سونے بنا، اللہ جمعیاں جائیاں دے مقدر سونے بنا۔ اللہ اللہ اللہ، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، انہوں آگ تو ملی آزادی ہے، کیتی بدر منیر منادی ہے، جو حق دی راہ دکھلا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا۔ اللہ اللہ اللہ، اسلام تو قبل اندھیرا سی، ہر پاسے ظلم دا ڈیرا سی، ہر پاسے ظلم دا ڈیرا سی، آیا رہبر تیرا میرا سی، جو حق دی راہ دکھلا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا۔ اللہ اللہ اللہ، حضرات وجہ فرمانا، بیٹی رون دی تے کرلان دی سی، ہاتھ بن بن ہاڑ پاندی سی، بیٹی روندی تے کرلاندی سی، ہاتھ بن بن ہاڑ پاندی سی، زندہ دفنائی جاندی سی، سارا کفر ظلم کما گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا۔ بیٹی خوشبو بھریا پھول لوگو، بیٹی خوشبو بھریا پھول لوگو، جو ملن بازارن مل لوگو، موتی ہیرائی انمل لوگو، کاری مک دے گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے، بیٹی خوشبو بھریا پھول میں کیوں نہ آکھاں۔ ایک نوجوان دنیا تو ٹر گیا، اللہ دی قبر روشن کرے۔ اکاڑے دی گل ہے، اکاڑے دی دنیا تو ٹر، جو بیمار سی نا تے تانوں پتہ ہے بندہ بیمار ہو جائے، دکان تو چھٹیاں، کاروبار چنا گئے،
کاروبار مٹھا پہ گیا، چلدا چلدا رک گیا، جڑے چارہ نے کمائے علاج تے لگ گئے، مرض بڑھتا گیا جوں جوں دوا کی، مرض بڑھتا گیا جوں جوں دوا کی، اللہ اللہ آخرو ویلا آ گیا جنوں غریبی کہندے نے، آخرو ویلا آ گیا جدے بارے میں یہ محمد بخش نے کیا سی نا، روگاں وچوں ہائے روگیا واللہ تے جس دا نام غریبی، کانڈ وخا کے لنگ جاندے نے جو رشتے دار قریبی، بندے کو پیسہ ہوئے ہر کوئی قریب آندا ہے، بندے کو دولت ہوئے ہر کوئی قریب آندا ہے، غریبی آ جائے اپنے بیگانے بن جاندے، ماڑے دیاڑے آ جان سجن سنگتاں توڑ جاندے، یار یاریاں منہ توڑ جاندے، اپنے اکھیاں پھیر جاندے، اللہ اللہ غریبی آ گئی، اے دی بیوی ایک دن کھانا پئی پکاندی، توجہ کھانا پکا رہی میں بیٹی دی اس میں سناواں، اے دی چھوٹی جی بیٹی معصوم جی بیٹی آ کے ماں دے موڈے تے ہاتھ رکھ کے کہنے لگی، ماما آپ کیا کر رہی ہیں؟ ماں کہندی بیٹی میں کھانا بنا رہی ہوں، کی کر رہی ہوں؟ میرے بچوں نے کھانا نہیں کھانا، میں کھانا بنا رہی ہوں۔ چھوٹی جی بچی کر دے حالات تو پتہ چل گیا کہ غریبی پتہ کی کہندی ماں، ماما آپ نا روٹی بنا لیں پانی سے کھا لیں گے، روٹی بنا لیں پانی سے کھا لیں گے، سالن نہ بنانا، سالن کے پیسے بچا کر میرے ابو کی دوائی لے آنا، سالن کے پیسے بچا کر میرے بابا کی دوائی لے آنا۔ انہیں ماں دیاں چیخاں کڑا چھڑیاں بیٹی دے جملے نے، کتنا درد ہے بیٹی دے دل اندر کہ میرا باپ بیمار ہے، میرا بابا بیمار ہے، اسا کی کرنے سالن تے روٹیاں تے چسکے، اللہ ساڑے باپ نو سلامت رکھے۔ حضرات گرامی میں تاتے کہہ رہے آساں، بیٹی خوشبو پر یا پھول لوگو جو ملن بازارن مل لوگو، موتی ہیرائی ان مل لوگو کاری مقدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جنہیں سونا پاک نبی فرما گیا۔ قرآن کی کہہ رہے آئے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ ایک پنڈ دا ایک بندہ فوت ہو گیا، جنازہ ہو رہا تو جو میرے وال صفاں لگیاں نے، صفاں کہا دیاں جنازے چار پائی پئی ہے، امام صاحب جنازہ بنان واسطے اگے آئے، ایک بندہ آکے کہندہ مولوی صاحب جنازہ نہیں پڑھن دینا، کیوں نہیں؟ انہیں کیا میں دیکھ لو پیسے لینے نے، میں دیکھ لو وہ 3 لاکھ سی یا 30,000 سی میں نو یاد نہیں، 12 میں دیکھ لو پیسے لینے نے۔ اچھا کیوں بھی منڈے ہو؟ منڈے نے نیویاں پائیاں نے، ہون سارے سوچ دینے بھی او ذمہ دار بنے گا، او ذمہ دار بنے گا، او ذمہ سارے نیویاں پائیاں نے، کوئی ہاں چہاں ملاندہ اور روڑا پا رہے ہیں میں جنازہ نہیں ہون دینا، میرے پیسے دلواؤ، میں جنازہ نہیں ہون دینا، میرے پیسے دلواؤ۔ خبر پنڈ پہنچی، کارویج پہنچی کہ ایک بندہ رولا پائی کھڑا ہے، وہ جنازہ نہیں ہون دے رہا، کہندہ میں دے کلو 3 لاکھ روپیہ لینا ہے، میں نہیں جنازہ ہون دینا۔ کوئی پتر حامی پر نواستے تیار نہیں، کوئی ہاں کر نواستے تیار نہیں۔ اللہ اللہ اللہ، بیٹی نو پتا چلیا میرے ابے دا جنازہ روک دیتا گیا ہے، انہیں اپنا زیور پھڑیا، اپنے مکان دیاں چابیاں پھڑیاں، جلی آئی آ کے کہندی میرے بابے دا جنازہ نہ روکو، میرا زیور بھی لے لو، میرے مکان دیاں چابیاں لے لو، اپنے پیسے پورے کر لینا، جے ود جان تے واپس کر دینا، میرا زیور بھی لے لو، مکان دی چابی رکھ لو، خدا دا نا جے میرے ابو دا جنازہ نہ روکو، میرے باپ دا جنازہ ہو لین۔ کہا کہ تو کون ہے؟ جی میں دی بیٹی ہاں۔ انہیں کہا لے پتر آ
پیسے ہی میں لینے نہیں، میں تو دینے نے، میں تو وارث لب رہا سی، یہ وارث کیڑا ہے؟ ہوں مینو پتا چلیا یہ پتر وارث کوئی نہیں، وارث تو ہے، میں لینے نہیں یہ کو، میں تے دینے نے۔ حضرات یہ بیٹی کہندے نے، کیا سمجھے ہو بیٹی کا مقام؟ اگر بیٹی بری چیز ہوں اللہ میرے نبی نو 4 بیٹیاں نہ دیندا، میرے نبی دیاں 4 بیٹیاں، کنیاں نے؟ کنیاں نے؟ 4 بیٹیاں۔ ایک دن بھی میرے پاک نبی نے متھے وٹ نہیں پایا، مالک دا شکریہ ادا کیتا ہے۔ زینب دی شادی کی تھی میرے آقا نے، رقیہ دی شادی کی تھی حضرت عثمان نال، میرے آقا نے ام کلثوم دی شادی کی تھی، رقیہ دے جان تو بعد عثمان غنی نال میرے آقا نے جناب فاطمہ الزہرا دی شادی کی تھی پیارے علی مرتضیٰ نال رضی اللہ تعالی۔ کیوں بھی بیٹی بری چیز ہے؟ سارے بولو، بیٹی بھی رحمت ہے، بیٹا بھی رحمت ہے، بیٹی بھی نعمت ہے، بیٹا بھی نعمت ہے۔ اللہ تعالیٰ برادر مکرم بھائی دانش صاحب دے والدین دیاں قبراں جنت دے بغیچے بنائے، اللہ انہاں دے درجات بلند کرے، اس برخوردار نو اللہ تعالیٰ اور زیادہ دین دی خدمت دا جذبہ عطا فرمائے۔ مولانا اسلم صاحب اللہ پاک انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، فقیران آئے صدا کر چلے، خوش رہو 72 والو ہم مسافر ہیں دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔